آج دا دن اس عہد دے نبھان دا دینے کہ میرے بھائی وطن عزیز دے نال اور میرے ابا اجداد دے نال انہاں دے وعدیاں دے نال وفا کیتی جائے، عہد نبھایا جائے، اس عرض مقدس نو توحید دا گہوارہ بنایا جائے، امن دا مرکز بنایا جائے، سنت دا احیاء بنایا جائے۔ امام کائنات ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آزادی دی قدر کرے آجے، آزادی بہت بڑی نعمت ہے، اے آزادی تے زندگی تو موت تک دی آزادی ہے، میری آن والی نسل دی آزادی ہے، میرے ابا اجداد دی آزادی ہے، میرے نوجوانہ دی آزادی ہے۔ آج میرے بھائی نمازاں پڑھ رہے ہو، عبادتاں کر رہے ہو، صلہ رحمیاں کر رہے ہو، اے آزادی دی مرہون ہے۔ حضرات گرامی میرے پاک نبی دا فرمانے گرامی سن لو، آزادی کس قدر نعمت ہے تیری شکر گزاری کریا کرو۔ میرے پاک نبی دا فرمانے گرامی آپ نے فرمایا جن نے اس حالت صبح کی تھی کہ او صحیح سلامت صحت مند توانا ہے، میرے پاک نبی نے فرمایا انہیں عافیت دی حالت دے اندر یعنی آزادی دی حالت دے اندر انہیں آنکھ کھولیے اور دا جسم توانا ہے، ایک دن دا دے کول کھانا میسر ہے۔ آپ نے فرمایا دے کول دنیا دیاں دولتاں موجود نے، دنیا دے خزانے موجود نے، او دے کول دنیا دیاں نعمتاں موجود نے۔ حضرات گرامی جڑی قوم نہ شکری بن جائے، اپنے آباد کیتے وعدیاں نو فراموش کر دے وے، او قوم ذلت و رسوائی دے اندر چلے جان دیئے۔ اپنے آباد نظریے تے قائم ہو جائیے اور پاکستان جس مقصد واسطے آزاد کیتا گیا، عقیدہ توحید دی آبیاری واسطے، ختم نبوت دی چوکیداری واسطے اور احیاء سنت واسطے، غلبہ اسلام واسطے متحد ہو جائیے اور اغیار دی نقالی تو اغیار دے رسم و رواج تو اپنا دامن بچا لیجئے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید۔
وَاذْكُرُوا إِذْ أَنْتُمْ قَلِيلٌ مُسْتَضْعَفُونَ فِي الْأَرْضِ تَخَافُونَ أَنْ يَتَخَطَّفَكُمُ النَّاسُ فَآوَاكُمْ وَأَيَّدَكُمْ بِنَصْرِهِ وَرَزَقَكُم مِّنَ الطَّيِّبَاتِ لَعَلَّكُمْ تشکرون۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم۔ واجب الاحترام حضرات و حاضرین، سورہ انفال 9ویں پارے دی ایک آیت مبارکہ مسنون خطبہ دے اندر تلاوت ہوئی ہے۔ اللہ پاک دے گے دعا ہے جو کچھ بیان کیتا جائے میرے سمیت عمل پیرا ہون دی توفیق عنایت فرمائے۔ آج دا دن بہت ہی سعادت مند، مبارک اور بہت ہی مثالی اور تاریخی دن ہے۔ کئی خوشیاں اللہ پاک نے آج دے دن جمع فرما دیتیاں نے۔ آزادی پاکستان مورخین دے مطابق ایسے مبارک دن جمعۃ المبارک نو ہی اے بختاں والا دن اللہ پاک نے اس قوم نو دکھایا۔ تو آج بھی عظیم المرتبت تاریخی 14 اگست دا مبارک دن یوم الجمعہ آئے، اور سب تو بڑی سعادت دی بات کہ اللہ دی خاص مہربانی دے نال ماہ مبارک ربیع الاول دا سعادت والا مہینہ بھی انشاءاللہ سایہ فگن ہونے والا ہے۔ تو حضرات گرامی، دعا کرو اللہ پاک انہاں نعمتاں دا صحیح معنی دے اندر شکر گزار بنائے، اور اللہ رب العالمین انہاں نعمتاں تے عجز و انکسار اور خالصتاً اپنی معرفت، محبت اور پہچان نصیب فرمائے۔ حضرات گرامی، اللہ پاک دیاں بہت بڑیاں نعمتاں دے وچوں مالک دے احسانات اور انعامات دے وچوں قدرت دے بے پناہ فضل و احسان دے وچوں ایک بہت بڑی نعمت، بہت بڑا احسان مالک دا کرم و فضل آزادی دی صورت دے اندر ہے۔ آزادی دی نعمت
کس قدر اہمیت دی حاملے، آزادی دی قیمت پوچھنی ہے کسے اسیر دے کولوں پوچھو، کسے قیدی اور غلام دے کولوں پوچھو۔ حضرات گرامی، اللہ پاک دیاں بہت بڑیاں نعمتاں دے وچوں ایک نعمت آزادی دی نعمت ہے۔ قوم موسیٰ غلامی در غلامی دے اندر زندگی گزار رہی ہے۔ فرعون دی غلامی، آل فرعون دی غلامی، نسل در نسل غلامی دے اندر گزر رہے آئے۔ قوم موسیٰ تے اللہ پاک نے انعام فرمایا، اللہ رب العالمین نے اپنے رسول جناب موسیٰ علیہ السلام نو مبعوث فرمایا۔ جناب موسیٰ علیہ السلام آئے، توحید دا پیغام لے کے آئے، اللہ پاک دی پہچان کروان آئے، مالک دی الوہیت دا درس دین واسطے آئے۔ قوم والیاں نو اللہ دی پہچان اور توحید دا سبق سکھایا۔ اور جناب موسیٰ علیہ السلام دی قوم تے ظلم ہو رہے آئے، عورتاں تے بھی ظلم ہو رہے آئے، بوڑھیاں تے بھی ظلم ہو رہے آئے، جواناں نو قیدی بنا رہے جا رہے آئے، عبادتوں روکے جا رہے آئے، در واحد تو دور کیتا جا رہے آئے۔ یذبحون ابناءکم، بیٹیاں نو قتل کیتا جا رہے آئے۔ اللہ رب العالمین دے قرآن نے نقشہ بیان فرمایا ہے، اس قدر غلامانہ زندگی گزار رہے نے، رب کائنات نو اس غلام قوم تے رحم آیا۔ موسیٰ نبی تے ماننے والے اگرچہ چند لوگ نے، جناب موسیٰ علیہ السلام آزادی دی سوچ لے کے آئے اور توحید دا علم، پیغمبر دی رسالت دا چرچا اونی دیر تک ناممکن نظر آ رہا سی جدوں تک قوم موسیٰ نو آزادی نہ مل جاندی۔ اللہ پاک نے اپنا انعام فرمایا، بنی اسرائیل نو، موسیٰ نبی دی قوم نو نجات عطا فرمائی۔ فرعونیاں تو اللہ پاک نے آزادی عطا فرمائی، تے اللہ رب العالمین نے اپنے قرآن دے اندر اونا دی غلامانہ زندگی دا تذکرہ فرمایا۔
فرمایا وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ، اللہ رب العالمین نے فرمایا میرے انعام نو یاد کرو، میری نعمت دا شکر ادا کرو۔ اللہ رب العالمین نے فرمایا جدوں میں کسے قوم تے نعمت فرما دیاں، کسے قوم تے احسان فرما دیاں، او قوم والیاں نو چاہیدا ہے میری شکر گزاری کرن، میری نعمت تے میرے احسان دی قدر کرن۔ لیکن جڑے لوگ اللہ پاک دی نعمت دے بے قدرے ہو جان، اللہ پاک دے احسانات دے نا قدرے ہو جان، اللہ پاک انہاں تو نعمتاں چھین لیندا ہے، ذلت و رسوائی انہاں دا مقدر بن جاندی ہے۔ اللہ رب العالمین نے فرمایا وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ، موسیٰ نبی دے منن والے ہو، جناب موسیٰ علیہ السلام دی قوم دے لوگو، اللہ پاک فرماندے نے میری نعمت دی قدر کرو، میرے احسان نو یاد کرو۔ وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ، اسی فرعون دے ظلم تو توانو نجات عطا فرمائی، فرعونیاں تو توانو غلامانہ زندگی تو آزادانہ زندگی عطا فرمائی۔ ایک کون فرعون ہے؟ اللہ رب العالمین نے اودے مظالم دا تذکرہ فرمایا ہے، فرمایا وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَفِي ذَلِكُمْ مِنْ رَبِّكُمْ عظیم۔ اللہ فرماندے نے بہت بڑی آزمائش سی، بہت بڑی پکڑ سی، بہت بڑا تواڈا امتحان سی۔ اے فرعون تواڈے تے صبح و شام ظلم کرن والا ہے، عورتاں نو زندہ چھوڑ دیندا ہے، جیڑا بیٹا پیدا ہوندا ہے جم دے بچے نو ہی مار دتا جاندا ہے۔ فرعون نے انہیں ظلم کمائے نے، انہیں جنابوں نے مظالم ڈھائے۔ اللہ رب العالمین نے فرمایا اے موسیٰ نبی دی قوم اللہ دے شان نو یاد کرو، اللہ پاک نے توانو نجات عطا فرمائی، آزادی دی نعمت دی قدر کرو۔ آزادی دی نعمت دی قدر کیویں ہوئے گی؟ موسیٰ نبی نے آزادی دلائی ہے تے موسیٰ نبی دا کلمہ پڑھ لو، موسیٰ نبی دی تو جناب رسالت اللہ دی توحید دا اقرار کر لو۔ پر اے بڑی بے قدری قوم ہے، بڑی ناشکری قوم ہے، اللہ پاک نے بادلاں دا سایہ بھی فرمایا ہے، چشمیاں دا پانی بھی عطا فرمایا ہے۔ اللہ رب العالمین نے بڑیاں بڑیاں نعمتاں عطا کر دیتیاں نے، من سلوہ بھی اتر رہا ہے، بارشاں برس رہیاں نے، زمین سر سبز و شاداب ہے، بادلاں دا سایہ ہے، موسم بڑا پیارا ہے۔ اللہ پاک نے ہر نعمت عطا کر دیتی ہے، پر نعمت دی قدر نہ کیتی۔ جناب موسیٰ علیہ السلام دے نال جھوٹے وعدے کر دے رہے، آزادی دی بے قدری کر دے رہے۔ اللہ رب العالمین نے او نعمت، او احسان، او انعام اونا دے کفران نعمت دی وجہ تو تبدیل فرما دیتا، کیونکہ اللہ دا قائدہ ہے، میرے رب دا قانون ہے، ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم۔ مولانا حالی رحمت اللہ علیہ نے ترجمہ کیتا ہے، خدا نے آج تک
اس قوم کی حالت کو نہیں بدلا، نہ ہو خیال جسے خود اپنی حالت بدلنے کا، مطالبے بڑے کر رہے نے۔ جناب موسیٰ نو کہندے نے ایوی نعمت رب دے کولوں لے دیو، ایوی دعا کر دیو، ایوی مطالبہ اللہ دے کولوں منوا دیو۔ جناب موسیٰ علیہ السلام نے قوم دے سارے مطالبے مننے، اللہ دے اگے رکھے، کو تور تے جا کے رات دیاں تاریکیاں دے اندر قوم دیاں خواہشات دیاں دعاواں کر دے رہے۔ لیکن موسیٰ علیہ السلام دی قوم نے نعمت دی، آزادی دی قدر نہ کیتی، بلکہ نبی موسیٰ دے نال بے وفائی کیتی۔ اللہ پاک نے انہاں دی حالت بدل دیتی ہے اور انہاں تو نعمت چھین لئیے۔ آئیے ذرا سنیں آجے ذرا، جناب موسیٰ علیہ السلام تو فرمائشاں کرنے والے، مطالبے کرنے والے کہندے نے اے موسیٰ ساڑھے لئی اللہ دے کولوں دعا کرو، بادلاں دے سائے ہو جان، پتھران دے وچوں چشمے جاری ہو جان، آسمان تو تیار شدہ کھانا آ جائے، ساریاں مطالبات تے خواہشاں پوریاں ہو گئیاں نے۔ موسیٰ علیہ السلام تے ایک اوکھا ویلا آیا، ایک مشکل گھڑی آئی۔ جناب موسیٰ علیہ السلام کہندے نے اے قوم دے لوگو آؤ میرے نال چلو، اللہ دے دشمن دے نال اور اللہ دے دین دے دشمن دے نال اج لڑائی دی ضرورت پہ گئی ہے۔ تے موسیٰ علیہ السلام دی قوم اے بے عہدی کرنے والی، بے وفائی کرنے والی، نعمتاں چپلنے والی، ناز و نخرے چپلنے والی، موسیٰ نبی دے کھوکھلے تے جھوٹے نعرے لگانے والے، آج نبی موسیٰ تے اوکھا وقت آیا۔ موسیٰ کہندے نے آؤ میدان چ نکلن دا وقت آ گیا ہے۔ اے قوم دے لوگ کہندے نے اسیں لڑن جوگے نہیں، اسیں گردنہ کٹوان جوگے نہیں، اسیں مارا کھان جوگے نہیں۔ فَذَهَبَ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا، تو جا کے لڑ لے، اپنے رب نو بلا لے، تیرا رب لڑ لوے، اساں لڑن جوگے نہیں۔ اے او قوم آزادی بھی ملی ہے، غلامانہ زندگی تو انہاں نو اللہ پاک نے نعمتاں بھی بڑیاں عطا کیتیاں نے۔ جناب موسیٰ علیہ السلام نال بے فائی کر گئے، بدعہدی کر گئے، آندے نے فَذَهَبَ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هَاهُنَا قَاعِدُونَ۔ اسیں تے آ بیٹھے ہیں موسیٰ، جا تو لڑ لے تے تیرا رب جا کے مقابلہ کر لوے۔ موسیٰ علیہ السلام دی قوم نے بے وفائی کیتی ہے، پر جناب موسیٰ علیہ السلام اپنی سوچ اور عقیدے تے پکے رہے۔ اللہ رب العالمین نے جناب موسیٰ نو فتح عطا فرما دیتی ہے اور انہاں دیاں بے وفائیاں دا تذکرہ قرآن چ کر دیتا ہے، اور آزادی دی نعمت پوچھنی ہے میرے نبی دے صحابہ دے کولوں پوچھ لے، جناب صدیق و فاروق دے کولوں پوچھ لے، عثمان و حیدر دے کولوں پوچھ لے۔ آو ایک نظر عرض کرنا چاہنا، میرے نبی پاک دے صحابہ کرام نے کس قدر وفاواں کیتیاں نے، کس قدر میرے نبی پاک علیہ السلام دے نال جان نثاری دا عہد نبھایا ہے۔ میرے نبی پاک علیہ السلام تے اوکھا ویلا آ گیا ہے، ایک مشکل گھڑی آ گئی ہے، میدان بدر دے اندر ہزاراں دا لشکر آ گیا ہے، اپنے لاؤ لشکر دے نال، اپنے تیر و تلوار دے نال، اپنے ساز و سامان دے نال آ چکے آئے۔ میرے پاک نبی علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ جنت تو
تواڈی منتظر ہے، آؤ اللہ دے دشمن دے خلاف کھڑے ہو جاؤ۔ چشمے فلک نے وہ منظر دیکھے آئے، میرے نبی دے صحابہ کرام وفادی عملی تصویر بن گئے۔ صحابہ کرام نے جانا قربان کر دیتیاں نے، مال قربان کر دیتا ہے۔ قرآن کہندا ہے ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفا کأنہم بنیان مرصوص، مضبوط دیوار بن گئے۔ صحابہ کرام نے میرے مصطفیٰ دی محبت دا صرف نعرہ ہی نہیں لایا، بلکہ وفاق کر کے دکھائیے، قربانی دے کے دکھائیے۔ میرے مصطفیٰ تو مال جان لٹا کے دکھایا ہے۔ ایسے واسطے قرآن کہندا ہے امتحن اللہ قلوبہم للتقوی، اے او میرے نبی دے صحابہ نے جنہاں نے آزادی دی قدر کیتی ہے، آزادی حاصل کر کے سب کچھ میرے مصطفیٰ تو قربان کر دیتا ہے۔ انہاں واسطے اجر عظیم بھی ہے، مغفرت دی نوید بھی ہے۔ کون؟ جناب حضرت صہیب نے، کہو رضی اللہ تعالی۔ مال و دولت بڑا ہے، جناب صہیب رضی اللہ تعالیٰ عنہ دے کول جناب حضرت صہیب رضی اللہ تعالیٰ عنہ نو انج کافران نے روک لے آئے، اے جناب مدینے دے والے ہجرت کرن واسطے نہیں جان دے رہے۔ حضرت صہیب رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا سارا مال قربان کر دیتا ہے۔ فرماندے نے مینوں مدینہ جان تو روکنے والوں، یسرب دے مقام تو روکنے والوں، فلاں زمین بھی میری ہے، فلاں باغ بھی میرا ہے، فلاں جائیداد بھی میری ہے، سارا کچھ جناب صہیب نے قربان کر دیتا ہے۔ میرے نبی پاک علیہ السلام دی خاطر اپنا گھر بار چھوڑ دیتا ہے۔ میرے نبی کریم علیہ السلام نو جناب صہیب دے سلم دا اس مبارک عمل دا پتہ چلیا۔ فرماندے نے واہ صہیب کتنی پیاری تجارت کیتی ہے، کتنا پیارا اللہ دے نال سودا کر لے آئے۔ اللہ رب العالمین نے فرمایا او لوگ مینوں بڑے ہی پسند نے، اونا تے نارے جہنم حرام ہے، جنت واجب ہو چکی ہے۔ کون لوگ نے؟ ان اللہ اشترى من المؤمنین انفسہم واموالہم بان لہم الجنہ، جنہاں نے اللہ دے نال وعدہ کر لے آئے اللہ جان دیتی تیری ہے، تیرے راستے دے اندر لٹا دیتی جائے گی، اللہ مال دیتا تیرا ہے تے تیرے راج لٹا دیتا جائے گا۔ فرمایا انہاں جان تے مال میرے راستے دے اندر قربان کر دیتے نے، میں بدلے دے اندر انہاں دے نال جنت دا سٹام کر لے آئے، جنت دا عہد و پیمان کر لے آئے۔ حضرات گرامی عرض کرنا چاہنا میرے نبی پاک علیہ السلام دے صحابہ کرام نے مکہ تو ہجرت کرن تو بعد مدینہ طیبہ کے میرے بھائی اپنی مرضی دی زندگی نہیں گزاری، اپنی من مانی دی زندگی نہیں گزاری، خواہشات دی پیروی نہیں کیتی، طاغوت شیطان دے پیچھے نہیں چلے۔ آزادی حاصل کرن تو بعد میرے نبی پاک علیہ السلام دا دامن پھڑ لے آئے، زندگی میرے نبی دے طریقے دے مطابق، جوانی میرے نبی دے طریقے دے مطابق، معاملات میرے نبی دے طریقے دے مطابق، خوشی میرے نبی دے طریقے دے مطابق، غمی میرے نبی دے زندگی دے مطابق، میرے پاک نبی دی سنت نو اپنان واسطے مدینہ چھوڑے آئے، اللہ دی توحید دا پرچم لہران واسطے میرے نبی پاک علیہ السلام دے نال ہجرت کیتی ہے۔ حضرات گرامی عرض کرنا چاہنا میرے پاک نبی ہجرت کر کے مدینہ طیبہ دے اندر آئے،
میرے پاک نبی نے ویکھیا موسیٰ علیہ السلام دے منن والے، موسیٰ نبی دے چون والے، کچھ جناب حضرت موسیٰ تے ایمان لے کے آن والے او 10 محرم دا روزہ رکھ دینے۔ میرے پاک نبی علیہ السلام نے پوچھیا اوے موسیٰ دے منن والے ہو تسی 10ویں محرم دا روزہ کیوں رکھ دے ہو؟ اے کہندے نے اسی یہ روزہ اس لیے رکھنے ہو کہ اے دن ساڈا آزادی دا دینے، اے دن ساڈی خوشی دا دینے، اے دن ساڈے واسطے مسرت دا دینے۔ حضرات گرامی عرض کرنا چاہنا جناب موسیٰ علیہ السلام دے منن والے اس دور دے اندر بھی آزادی دا جشن روزہ رکھ کے منا رہے نے۔ آزادی دا جشن میرے نبی پاک علیہ السلام نے مناندیاں ویکھیا ہے۔ آپ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے صحابہ کرام نے بھی منظر ویکھیا ہے۔ موسیٰ علیہ السلام دی قوم نو اللہ پاک نے عاشور دے دن 10ویں محرم دے دن بنی اسرائیل نو اللہ پاک نے فرعونیوں تو نجات عطا فرمائی۔ حضرات گرامی آزادی بہت بڑی نعمت ہے۔ آزادی دی قدر پوچھنی ہے تے کسے غلام دے کولوں پوچھ لے، آ جا کے آزادی دی قدر پوچھنی ہے تے کشمیر دیاں وادیاں دے اندر زندگی گزارنے والے، فلسطین دیاں غزہ دیاں بستیاں دے اندر ظلم و ستم دیاں چکیاں دے اندر پسنے والے اونا قیدیاں اسیراں تو پوچھ لیں آزادی دی کی قدر ہے۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اوے موسیٰ نبی دی فتح تے خوش ہونے والے ہو، موسیٰ علیہ السلام میرا ویر ہے، موسیٰ ساڈا بھائی ہے، اسی موسیٰ دی فتح دے اندر خوشیاں مناواں گے، اسی بھی روزہ رکھاں گے۔ میرے نبی کریم علیہ السلام نے ویکھیا آ فرماندے نے اے یہود نے یہودیاں دی مخالفت میرے نبی پاک علیہ السلام نو کرن دا حکم سی۔ آپ نے فرمایا تسی موسیٰ نبی دی فتح دا جشن ایک روزہ رکھ کے مناندے ہو، اگلے سال میں محمد 2 روزے رکھاں گا صلی اللہ علیہ وسلم۔ حضرات گرامی عرض کرنا چاہنا پتہ کی چلیا میرے نبی کریم علیہ السلام نے آزادی دا جشن اور میرے بھائی آزادی دی خوشی روزہ رکھ کے منان دی خواہش دا اظہار کیتا ہے۔ میرے نبی پاک دی زندگی نے وفا نہ کیتی، میرے نبی کریم علیہ السلام نے 9ویں محرم دے روزے دی بھی خواہش دا اظہار فرمایا ہے۔ حضرات گرامی عرض کرنا چاہنا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آویک نظرہ میرے نبی کریم علیہ السلام نے مکہ دے اندر زندگی گزاری ہے۔ کیڑا ظلم ہے جیڑا مکے والے نے میرے پاک نبی تے نہیں ڈھایا؟ میرے نبی کریم علیہ السلام تے ظلم ڈھائے جا رہے نے، آپ دی آل تے ستم کیتے جا رہے نے، میرے نبی دے صحابہ تے جناب ظلم دے پہاڑ توڑے جا رہے نے۔ راہ میں کانٹے جس نے بچھائے، راہ میں کانٹے جس نے بچھائے، گالی دی اور پتھر برسائے، اس پہ چھڑکی پیار کی شبنم صلی اللہ علیہ وسلم۔ کیسیاں شانہ لے کے آئے، ربیع الاول دا مہینہ آ چکے آئے، بڑی شان والا مہینہ ہے، مجمع دے اندر بہار پیدا کر دے ہو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ قدرت دے شاہکار محمد، قدرت دے شاہکار محمد، رال کے پڑھو صلی اللہ علیہ وسلم۔ امت دے غم خار محمد صلی اللہ علیہ وسلم۔ کیسیاں شانہ لے کے آئے، کیسا رتبہ لے کے آئے، ونڈیا جس نے پیار خزاں
خزانہ ونڈیا جس نے پیار خزانہ موہ لیا جس نے سارا زمانہ اے کل جہاں اس سونے دا دیوانہ صلی اللہ علیہ وسلم. اور میرے نبی پاک دی آمد دے نال انقلاب کیسا آیا, بہاراں کیسی آئیاں نے, رونقاں کیسی آئیاں نے. نسیا کفر تے شرک منہ کالا, نسیا کفر تے شرک منہ کالا, ہویا چار چفیرے اجالا, آ گیا سونا کملی والا صلی اللہ علیہ وسلم. حضرات گرامی عرض کرنا چاہنا, میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے قربانیاں دیتیاں نے, صحابہ کرام نے قربانیاں دیتیاں نے, اور قربانیاں رائے گا نہیں جاندیاں. اللہ پاک دی قسم ہے اخلاص نیت دے نال قربانیاں دیتیاں ہون تے اللہ پاک عزت مقدر بنا دیندا ہے, کامیابی دے تاج پہنا دیندا ہے. میرے نبی پاک علیہ السلام نے اوکھے ویلے کٹ لے, پریشانیاں تے مصائب دے اندر اللہ دی توحید دا نعرہ لگایا ہے, یسرب دے لوگاں نو اللہ دی توحید دا پیغام سنایا ہے. میرے نبی پاک دی خواہش کیے, میرے نبی پاک دی تمنا کیے, اللہ اے تیرا گھر جیڑا ابراہیم نبی علیہ السلام دیاں دعاواں دا مرکز ہے. ابراہیم نبی نے دعا کیتی سی, ربی جعل ھذا البلد آمنا, اللہ اس گھر نو امن والا بنا دے, اللہ ایتھوں دے باسیاں نو پھلاں دا رزق عطا کر دے. ایک لیڈر نے, ایک قوم دے جناب پیغمبر نے دعا کیتی ہے, اللہ پاک نے دعاواں پوریاں کر لیاں نے. میرے پاک نبی نو کعبۃ اللہ دا امام بنایا, مکہ دے باسیاں نو پھلاں دا رزق عطا فرمایا ہے, اور انہاں دے دل مکہ دے ول مائل فرمائے نے. حضرات گرامی, میرے نبی پاک علیہ السلام دی زندگی دا سب تو خوشی والا دن, سب تو مسرت والا دن, سب تو کامیابی دا دن فتح مکہ دا دن ہے. 8 ہجری ہے. میرے پاک نبی علیہ السلام نو اللہ پاک نے مکہ دی فتح عطا فرما دیتی ہے, فاتح مکہ بنا دیتا ہے. میرے نبی پاک علیہ السلام فاتح مکہ بن گئے. میرے پاک نبی اپنی اونٹنی تے سوار نے, میرے پاک نبی نے کنج جشن منایا ہے. میرے پاک نبی نو بہت بڑی خوشی میسر آئی, آپ اپنی کسوانہ میں اونٹنی تے سوار نے. میرے پاک نبی فاتح مکہ بن گئے. میرے نبی کریم علیہ السلام اپنی اونٹنی تے اپنی گردن جھکا دیندے نے. میرے محبوب نے تکبر نہیں کیتا, تکبرانہ انداز نہیں اپنا ہے. میرے نبی کریم علیہ السلام دی گردن مبارک, آپ دا چہرہ مبارک جھکیا نظر آ رہا ہے. صحابہ کرام میرے نبی پاک دے حکم دے منتظر نے. آج سارے دے کولوں بدلہ لین دا ویلا آ گیا ہے. آج جناب ابو سفیان دے ایک ایک ظلم دا بدلہ لیا جائے گا. آج مکے والیاں دے کولوں گن گن کے بدلہ لیا جائے گا. ابو جال دے منن والیاں دے کولوں, ابو لہب دے جتنے بھی پیروکار نے انہاں دے کولوں بدلہ لیا جائے گا. میرے نبی کریم علیہ السلام اپنے صحابہ کرام نو فرماندے نے, اے میرے صحابہ, انہاں اپنی تلواراں چھوڑ دیتیاں نے اور گردناں جھکا گئے نے. میرے پاک نبی علیہ السلام نے فرمایا, میرے نبی دی شریعت کی ہے, میرے نبی دا دین کی ہے. آپ نے فرمایا انہاں دی عورتاں نو نقصان نہیں پہنچانا, انہاں دے نمانے بچیاں نو نقصان نہیں پہنچانا, بوڑھیاں نو
نقصان نہیں پہنچانا، انہاں دے گھراں دا نقصان نہیں کرنا، انہاں دیاں فصلاں دا نقصان نہیں کرنا۔ میرے نبی پاک دے بڑے بڑے دشمن ابو سفیان بھی میرے نبی پاک دے کول آ گیا ہے، آندا ہے سونیو تسی بھی کریم ہو، تہاڈا باپ بھی کریم سی، تہاڈا دادا بھی بڑا ہی کریم سی، انتا کریم ابن الکریم۔ میرے پاک نبی علیہ السلام نے جدوں اپنے ابا دا تذکرہ سنیا، اے سارے میرے نبی پاک دے دشمن اج قطار دے اندر کھڑے نے، میرے پاک نبی دی فوج اج 313 نہیں، اج چند سینکڑے نہیں، اج مٹھی بھر نہیں، اج میرے نبی پاک دی فوج 10,000 میرے نبی پاک دے صحابہ کرام دی فوج ہیں۔ میرے پاک نبی ایسے سپہ سالار نے، ایسے چیف ان کمانڈر نے، میرے نبی کریم علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے میرے صحابہ آج دا دن بدلے دا دن نہیں، آج دا دن معافی دا دن ہے۔ آپ فرماندے نے آج میرے اپنے بھی کھڑے نے، میرے آئزہ قربات رشتہ دار بھی کھڑے نے، آج مینوں یاداں تے بڑیاں آ رہیاں نے، آج مینوں جناب حمزہ دی شہادت دا منظر بھی یاد آ رہا ہے، آج مینوں اپنی پیاری زینب دا او شہادت دا منظر بھی یاد آ رہا ہے۔ میرے پاک نبی نے فرمایا لا تثریب علیکم اليوم، آپ فرماندے نے آج دا دن معافی دا دینے، آج دا دن خیر خواہی دا دینے، آج دا دن سلو بانٹنے دا دینے۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا جی میں میرے ویر یوسف نے قدرت غلبہ پا کے اپنے بھائیاں نو معاف کر دیتا سی، آج میں محمد بھی ہوئی جملہ بولنا لا تثریب علیکم اليوم۔ میرے پاک نبی نے فرمایا آج دے دن معافی دا اعلان ہے۔ اللہ پاک دی قسم ہے انی بہار آئی، اینا انقلاب آیا، جنہاں نو میرے نبی نے معافیاں دیتیاں سی، جنہاں نو میرے پاک نبی نے قدرت پان دے باوجود معافی دا اعلان کیتا سی، آج میرے نبی دے قدمہ دے اندر ڈھیر نے، آج میرے نبی دے جان نثار بن گئے نے، آپ بھی آ گئے، اپنے قبیلے نو بھی لے کے آ گئے۔ حضرات گرامی اے او مقصد سی میرے پاک نبی دی زندگی دا، آپ علیہ السلام نے ساریاں تکلیفاں برداشت کیتیاں نے اللہ دی توحید واسطے۔ حضرات گرامی عرض کرنا چاہنا آج خوشی دا دن 14 اگست بڑا مبارک دن ہے۔ حضرات گرامی عرض کرنا چاہنا اے دن صرف پاکستانی پرچم لہران دا دن نہیں، پاکستانی پرچم اٹھان دا دن نہیں، بلکہ اے دن کلمہ طیبہ دے نال عہد نبان دا دن ہے، توحید تے مار مٹن دا عزم کرن دا دن ہے، اے دن ختم نبوت دی چوکی داری کرن دا دن ہے، اے دن غلامانہ سوچ نو ترک کرن دا دن ہے، اے دن کفار دی اغیار دی مشابتوں اپنے آپ نو روکن دا دن ہے۔ حضرات گرامی جے ایام آ جان سوچ نہ بدلے، فکر نہ بدلے، پھر میرے بھائی محض کیلنڈر تبدیل ہوندا ہے، سال تبدیل ہوندا ہے۔ آئیے آزادی دے حقیقی مقصد نو جانیے۔ میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے مدینہ طیبہ دی ریاست کیوں قائم کیتی ہے؟ لا الہ الا اللہ دا آوازہ بلند ہو جائے۔ میرے نبی پاک نے مدینہ دی ریاست کیوں قائم کیتی ہے؟ اسلام دی تجربہ گاہ بن جائے۔ میرے پاک نبی نے ریاست مدینہ کیوں قائم کیتی ہے؟ لوگاں دے مال و جان دا تحفظ ہو جائے۔ میرے نبی پاک نے ریاست مدینہ کیوں قائم
قائم کیتی ہے انصاف دا بول بالا ہو جائے میرے پاک نبی نے ریاست مدینہ کیوں قائم کیتی ہے اللہ پاک دی توحید دا علم بلند ہو جائے اور میں سلام عقیدت پیش کرنا کہ عام پاکستان دے جتنے بھی بانیان نے جتنے بھی میرے اسلاف نے جتنے بھی بزرگان نے اونا میرے نبی پاک دی زندگی نو پڑھے آئے میرے نبی پاک دی آزادی نو پڑھے آئے میرے نبی پاک دے مشن نو پڑھے آئے اے ہوئی نعرہ لگایا گیا ملک پاکستان حاصل کیتا جائے گا ادا مقصد کیے حاصل کیوں کرنا ہے کہ لا الہ دا علم بلند ہو جائے اللہ دی توحید دا نعرہ بلند ہو جائے اے صرف زبانی نعرہ نہیں کہ چار کو بندے کسی جگہ تے کھڑے ہو کے نعرہ لگا دین پاکستان زندہ باد یا پاکستان دا مطلب کیا لا الہ الا اللہ میرے بھائی مقصد ایسی جی میں میرے پاک نبی نے غیر اللہ دے پجاریاں نو بتاں تو روکے آئے آج میرے بھائی اس دھرتی تو شرک تو اپنے آپ نو بچا لیا جائے حضرات گرامی آج اغیار دا روب کیوں تاریے دشمن دا خوف کیوں تاریے سرحدہ غیر محفوظ کیوں نے آپس دے اندر خانہ جنگیاں کیوں نے اور میرے بھائی بے رحم حکمرانہ دا تسلط کیوں ہے اے دی وجہ کیے اسی آزادی دے حقیقی مقصد نو فراموش کر دیتا ہے ربیع الاول آئے گا نبی پاک دے نال محبت دا نعرہ تلا دینے آمد مصطفیٰ مرحبا مرحبا کہہ دینے پر میرے بھائی لباس میرے نبی پاک جیسا نہیں سیرت صورت میرے نبی پاک جیسی نہیں میرے نبی پاک علیہ السلام دی سنت دا احیاء نہیں میرے نبی پاک علیہ السلام دے دین دی تعلیمات نو میرے بھائی فراموش کیتا جا رہا ہے حضرات گرامی اس وطن عزیز نو حاصل کرن دا مقصد کی سی کہ اس دھرتی تے نعرہ لگایا جائے تے عقیدہ توحید لگایا جائے ختم نبوت دے عقیدے دا میرے بھائی پرچار کیتا جائے آج میرے بھائی عرض کرنا چاہنا اس عرض مقدس تے اس میرے بھائی پاک سرزمین تے شرک دے میرے بھائی اڈے آباد نے اور انہاں شرک دے مقامات نو پرموٹ کیتا جا رہا ہے اور میرے بھائی شرک مختلف انداز دے نال معاشرے دے اندر پھیلایا جا رہا ہے حضرات گرامی قرآن کہندا ہے ان الشرک لظلم عظیم شرک بہت بڑا ظلم ہے دو قومی نظریہ نوجوانوں تسی پڑھ دے ہو ایک کی چیز ہے دو قومی نظریہ کس چیز دا نام ہے حضرات گرامی عرض کرنا چاہنا میرے نبی کریم علیہ السلام نو کافرہ نے کیا جناب ابو طالب دے کول آئے کہن لگے سردار جی اے سردار ابو طالب اے تسی اپنے بھتیجے نال آپ ہی گل کر لو ساڈے نال تے مذاکرات کرن نو تہاڈا بھتیجا تیار نہیں اے سردار جی اپنے بھتیجے نال گل کر لو مذاکرات کر لوے یا ساڈے نال کچھ معاملات طے کر لوے اسی چاہنے ہاں کہ مدینے دے اندر رہ کے گلاں تہاڈیاں وی من لئیے تے کچھ تسی ساڈیاں وی من لو میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اے میرے چچا اینا مشرکین نو پیغام سنا دیو تسی دنیا دا لالچ دین دیو تسی آن دیو عرب دی دیڑی جو دو شیزہ دے نال چاہو گے نکاح کر دیتا جائے گا عرب دی بادشاہی دے دیتی جائے گی مال و دولت دے خزانے عطا کر دیتے جان گے میرے پاک نبی نے فرمایا نہ میں نو حسن دی ضرورت ہے نہ مال و منال دی ضرورت ہے نہ بادشاہی تے سرداری دی ضرورت ہے آپ فرماندے نے چچا اے مشرکین نو کہہ دیو اگر تسی آسمان دا سورج تے چاند بھی میں محمد دیاں تلیاں تے لے آ کے رکھ دیو میں لا الہ دا نعرہ لان تو بعد نہیں آواں گا اللہ دی توحید دا پیغام سنان تو بعد نہیں آواں گا اے صرف نعرہ ہی نہیں سی اس نعرے تے جناب بلال نے مارا کھادیاں نے جناب صہیب نے قربانیاں دیتیاں نے جناب عمار بن یاسر نے اور میرے نبی پاک دے صحابہ کرام نے ایسے نعرے دی آبیاری واسطے قربانیاں دیتیاں نے میرے اور تیرے ابا و اجداد نے لکھاں قربانیاں دیتیاں
گئیاں نے, کتنیاں میرے بھائی عزتاں قربان ہوئیاں, کتنیاں میرے بھائی عزتاں اس وطن عزیز دی بنیاد دے اندر میرے بھائی قربان ہو گئیاں نے, جاناں بھی قربان ہو گئیاں, مال بھی قربان ہو گیا ہے. جنہ اکو اللہ دی توحید دی خاطر عرض مقدس نو حاصل کیتا ہے, آج میرے بھائی اپنے نظریات دے اندر شرک دا حامل نوجوان اور اپنی سوچ دے اندر شرک دا میرے بھائی اور جناب اللہ رب العالمین دے غیر دیاں محبتہ رکھن والا, سن لے ذرا عرض کرنا چاہنا میرے پاک نبی فرماندے نے اے مکے دے مشرکین آندے نے, مدینہ دے منافقین آندے نے, کچھ دن اسیں تواڈے رب دی عبادت کرنے کچھ دن تسی خاموش رہو, ساڈے بتاں دی پوجا کر لو, ساڈے معبودان نو من لو. میرے پاک نبی نے فرمایا واضح اعلان کر دیتا ہے لا اعبدو ما تعبدون, جدی تسی عبادت کر دے ہو سی او دی عبادت نہیں کر دے, تسی ہزاراں دیوتاواں دی عبادت کر دے ہو, تسی مورتیاں دی پوجا کر دے ہو, تواڈا بارش دا داتا اور جناب تواڈا پیدائش دا دیوتا علیحدہ ہے, تواڈے زندگی دے معاملات اور نے اور جناب تواڈیاں رسومات علیحدہ نے, تواڈے طور طریقے علیحدہ نے. اسیں اپنے دین تے قائم اسیں اپنے رب دی توحید تے قائم, لکم دینکم ولی دین. اے دا معنی کی اے کافرو توانو تواڈا طریقہ مبارک ہے, او مومنو مسلمانو توانو نبی پاک دا طریقہ مبارک ہے. عرض کرنا چاہنا آج دا دن اس عہد دے نبھان دا دینے کہ میرے بھائی وطن عزیز دے نال اور میرے ابا و اجداد دے نال انہاں دے وعدیاں دے نال وفا کیتی جائے, عہد نبھایا جائے, اس عرض مقدس نو توحید دا گہوارہ بنایا جائے, امن دا مرکز بنایا جائے, سنت دا احیاء بنایا جائے. حضرات گرامی کتنی بڑی نعمت ہے, سنو ایک حدیث سے میں گل مکا دیا. امام کائنات ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آزادی دی قدر کرے آجے, آزادی بہت بڑی نعمت ہے, اے آزادی تے زندگی تو موت تک دی آزادی ہے, میری آن والی نسل دی آزادی ہے, میرے آبا و اجداد دی آزادی ہے, میرے نوجوانہ دی آزادی ہے. آج میرے بھائی نمازاں پڑھ رہے ہو, عبادتاں کر رہے ہو, صلہ رحمیاں کر رہے ہو, اے آزادی دی مرہون ہے. حضرات گرامی میرے پاک نبی دا فرمانے گرامی سن لو, آزادی کس قدر نعمت ہے تیدی شکر گزاری کریا کرو. میرے پاک نبی دا فرمانے گرامی آپ نے فرمایا جن نے اس حالت صبح کی تھی کہ او صحیح سلامت صحت مند توانا ہے, میرے پاک نبی نے فرمایا انہیں عافیت دی حالت دے اندر یعنی آزادی دی حالت دے اندر انہیں آنکھ کھولیے اور دا جسم توانا ہے, ایک دن دا دے کول کھانا میسر ہے. آپ نے فرمایا دے کول دنیا دیاں دولتاں موجود نے, دنیا دے خزانے موجود نے, او دے کول دنیا دیاں نعمتاں موجود نے. حضرات گرامی جڑی قوم نہ شکری بن جائے, اپنے آباد کیتے وعدیاں نو فراموش کر دے وے, او قوم ذلت و رسوائی دے اندر چلے جان دیئے. اس واسطے آئیے اپنے آباد نظریے تے قائم ہو جائیے اور پاکستان جس مقصد واسطے آزاد کیتا گیا, عقیدہ توحید دی آبیاری واسطے, ختم نبوت دی چوکی داری واسطے اور احیاء سنت واسطے, غلبہ اسلام واسطے متحد ہو جائیے اور اغیار دی نقالی تو اغیار دے رسم و رواج تو اپنا دامن بچا لیجئے. اللہ پاک اس عرض مقدس نو قائم و دائم فرمائے. اور میرا ایمان ہے ایک کلمہ طیبہ دے با مقصد مشن دے نال میرا وطن جڑے آئے, اینو مٹان والے مٹ جان گے, مٹ گئے, مٹتے ہیں اور مٹ جائیں گے آدھا تیرے. اے میرا وطن پرچم پاکستان مٹ گئے, مٹتے ہیں
اور مٹ جائیں گے آدھا تیرے، نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا، انشاءاللہ ایک کلمہ توحید دی بنیاد تے قائم و دائم رہے گا۔ اللہ پاک میرے وطن نو شریراں دے شر تو محفوظ فرمائے، اندرونی اور بیرونی سازشاں تو محفوظ فرمائے۔